انبیاء جس کی امت کی چاہت کرے انبیاء امت کی چاہت کریں اوٹھ والی یہ امت پہ لاکھوں سلام مصطفیٰ جانے پہ لاکھوں سلام شمائے کملی والے آئے عرب دے شہنشاہ میری آس پچا چلا پلا ہووے ایڈے اوکھے وقت لگایا میرے صبرہ دا مل پا چلا پلا ہووی پہلا پلے در نہیں پینڈا دور تے در نہیں کوئی پلے مینو در تے بلا تائیاں پلا ہووے پر تو پہ مرنا جائے بن ویکھے آئیں دے دیدار کرا چالا پلا ہووے جن کے سجدے کو میرا بے کعبہ جھکی جن کے سجدے کو میرا بے کعبہ جھکی ان بہوں کی لطافت پہ لاکھوں سلام مصطفیٰ جان سیدہ زاہدہ طیبہ طاہرہ سیدہ کی راحت پہ لاکھوں سلام مصطفیٰ جانے السلام اے تبد گنبد کے مکین السلام رحمت للعالمین اے خدا کے لاڈلے پیارے حبیب گنبد خضرا کی زیارت ہو نظر آمین اللہم صلی علی سیدنا و مولانا محمد مادن الجود والکرم وعلا آلہ و صحبہ و بارک وسلم مولا ساڈا درود و سلام آجزانہ غریبانہ مسکینانہ عقیدت مندانہ قبول فرما مولا کریم
اس درود و سلام دی برکت نال مرن تو پہلے خانہ کعبہ اور مدینہ الرسول صلی اللہ علیہ وسلم دی بار بار حاضری نصیب فرما۔ میرے مولا دکھا دے وہ مدینہ کیسی سونی بستی ہے میرے مولا جہاں دن رات تیری رحمت برستی ہے۔ میرے مولا کریم سرکار دے مواجہ شریف سنہری جالیاں دے سامنے کھڑیاں ہو کے سلام پڑھنا نصیب فرما۔ مولا کریم سرکار دے گنبد خضرہ دے سائے تھلے کھلو کے سلام پڑھنا نصیب فرما۔ میرے مولا کریم ہندہ کرم خوشبختاں تے سلطان مدینے والے دا کوئی قسمت والا بندہ ہے مہمان مدینے والے دا۔ میرے مولا کریم سرکار دی بارگاہ دی حاضری نصیب فرما، خانے کعبے دا دیدار نصیب فرما، آب زمزم پینا نصیب فرما، حجر اسود تے بوسے لینا نصیب فرما، صفا مروہ تے دوڑ لانی نصیب فرما۔ میرے مولا جتنے آکے چولیاں پھیلا کے حاضر نے درود و سلام پڑھ کے کھڑے نے انہاں دیاں خالی چولیاں اپنی رحمت دے نال بھرپور فرما دے۔ مولا کریم صوفی صاحب دے گھر دے بیمار نے انہاں نو کامل شفا عطا فرما۔ جنہ جنہ دے پیارے گھراں وچ ہسپتالاں وچ بیمار نے درود و سلام دی برکت دے نال کامل شفا عطا فرما۔ جتنے چولیاں پھیلا کے حاضر نے انہاں دیاں خالی چولیاں اپنی رحمت دے نال بھرپور فرما۔ ساڈی مسجد دی انتظامیہ وچ حاجی لیاقت صاحب، حاجی ریاض صاحب اے بھی بزرگ نے، یا اللہ انہاں نو ہور مزید رحمت تے برکت عطا فرما۔ صحت و تندرستی والی زندگی حاجی یوسف صاحب نو عطا فرما، بسرا صاحب نو، جنہیں انہاں دے معاونین نے سب دے رزق، عمر، عمل، ایمان، کاروبار صحت دے اندر برکت عطا فرما۔ بھائی ناظم صاحب نے جس طرح باہر کھڑیاں ہو کے ڈیوٹی دیتی ہے انہاں نو اس دا صلہ عطا فرما۔ واعف عنا واغفر لنا وارحمنا انت مولانا فانصرنا علی القوم الکافرین۔ صلی اللہ علی حبیبہ محمد وعلی